مصطفیٰ دی دعا دا اثر دیکھیا. تمام احباب ذرا محبت سے کہہ رہے سبحان اللہ. سنیے حضرات. مصطفیٰ دی دعا دا اثر دیکھیا. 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 سر جھکا کے کھلوتا عمر دیکھیا. سر جھکا کے کھلوتا عمر دیکھیا. اونی انگلی نہ ملیا اشارہ جدوں. اونی انگلی نہ ملیا اشارہ جدوں. ہندا تو ٹوٹے سب نے قمر ویکھیا. ہندا تو ٹوٹے سب نے قمر ویکھیا. جنگ تے ڈنگ کھا کے بھی یارو ڈٹیا رہیا. صحابہ کرام کی استقامت دیکھیے گا حضرات. شاعر نے کیا ایک خوبصورت انداز میں شعر لکھا. توجہ کریے گا. ڈنگ تے ڈنگ کھا کے بھی یارو ڈٹیا رہیا. یارے غارے میں نہیں بو بکر ویکھیا. یارے غارے میں نہیں بو بکر ویکھیا. سارے شیطان نس دے عمر پاک تو. سارے شیطان نس دے عمر پاک تو. اج بھی نسدا عمر تو کفر ویکھیا. اج بھی نسدا عمر تو کفر ویکھیا. جیتے گھر وچ نبی دی یا دورانیاں. بلند آواز سے بولے ذرا سبحان اللہ. سنیے گا. جیتے گھر وچ نبی دی یا دورانیاں. او غنی سخیاں تا تاج ور ویکھیا. او غنی سخیاں تا تاج ور ویکھیا. جوش وچ آ گئی ذوالفقار علی. جوش وچ آ گئی ذوالفقار علی. ڈگتا پیراں چ مرحب دا سر ویکھیا. ڈگتا پیراں چ مرحب دا سر ویکھیا. جیندی آمد پہ آقا کھڑے ہو گئے. جیندی آمد پہ آقا کھڑے ہو گئے. بخت زہرا بہت معتبر ویکھیا. بخت زہرا بہت معتبر ویکھیا. سر جھکا کے کھلوتا عمر ویکھیا.